کیڑے درد جاندے سارے سوالی مینوں دسو کہ سرکار دے بوئے تو علاوہ کوئی اور بوئے ہے جتھے جا کے اسی منگنا ہے جتوں بھی سانو ملنا ہے پر جننے بھی دینا ہے انہیں پہلے ویکھنا ہے اندے دل وچ مائی مدینے والے واسطے کنا کو پیار ایک کی بوئے تے رل کے منگو کیڑے درد جاندے سارے سوالی کیڑے درد جاندے سارے سوالی بابا سے بلند کیڑے میرا دل گنبد خضرا تو لے کے دربار حسین تک جائیے کیڑے درد جاندے سارے سوالی کیڑے درد جاندے سارے آقا جتے دوارا نہ ہوندا کیڑے درد جاندے سارے سوالی اور اگے سورج ایک مائی مدینے والے دی بارگاہ چ عرض کردا ہے جے دل سورج نے سرکار دی بارگاہ چ کیا کہ دل تے کو سبحان اللہ میں دسا ادب نال ڈبیا سورج نبی نو ادب نال ڈبیا سورج نبی نو ادب نال ڈبیا سورج نبی نو او کہندا سی آکے فیرو اثر تے کی آندا سی میں ڈب کے کدے وی نیوں دا اثر تے میرا قانون ایک بار ڈوب جاواں تے مڑ کے آندا نہیں آ تے مینوں اے تا دس تیرا قانون تو آندا نہیں ہے تے مائی مدینے والے دی انگلی دے اشارے تے وجد کردا کیویں واپس آ گئے شعر نقل کردا ہے سورج کی آپ دا انداز بیان کردا ہے میں ڈب کے کدے وی نیوں دا اثر تے آیا کیوں ہے جی آقا جتے اشارہ نہ ہوتا کیڑے درد جاندے سارے سوالی اور اگے سرکار نے ایک گل اوے بدھو کی دی مسجد چ بہن آلیو اوے مائی مدینے والے نے ایک گل ساڈی رب دی بارگاہ چ کیتی بڑیاں گلاں کیتیاں نے پر ایک گل جڑی عاشق نے لکھی ہے جے دل ہے تے کو سبحان اللہ میں دساں حضور نے ساڈی گل کیتی اے سپیشل گل کیتی کیا مصطفیٰ نے اے میرے مولا کیا مصطفیٰ کر دے سارے کوچے تے کملے جواب کیا رب نہ دیندا کدے وی رہائیاں رب فرمایا مائی مدینے والیا میں انہاں نو بخشنا نہیں آیا اے گناہ بڑے کر دینی اے گھٹ بھی تول دینی جھوٹ بھی بول دینی نمازاں بھی نہیں پڑھ دے بخشنا نہیں آ مولا تیری رحمت تو صدقے جاواں تو بخشنا نہیں آ پر آدھے محبوب دی امت تے رحمت دا وعدہ کیویں فرمایا فرمایا گل ہو رہے یا اللہ کیڑی گل ہے عاشق اس نو نقل کردا ہے کہ یا مصطفیٰ نے کہ اے میرے مولا
رہا کر دے سارے کو جیت کملے کہ یا رب نہ دیندہ کدے بھی رہائیاں پھر ملیاں کیوں نہیں کہ یا رب نہ دیندہ کدے بھی رہائیاں جے تو میں نو سب تو پیارا نہ ہوتا کھڑے درد جاندے ازار سوالی آخری بار مل کے کہہ لو کھڑے درد جاندے ازار سوالی